لیکن میں نے تے دانی آکھا بھئی اساں تھوڑی جیہی شاعری دیاں تھوڑیاں صنفاں سناونیاں کہ اللہ پاک ہمیشہ ہر نوں دیوے کج دار سیانیاں دھیاں۔ واہ استاد جی واہ۔ کیا بات ہے، واہ جی واہ۔ میرا تخیل کون بہنا کہ اللہ پاک ہمیشہ ہر نوں دیوے، دانی چکوال آلیا، کج دار سیانیاں، ہک منٹ جی، نام نہیں کرنا، دوہڑا سنو۔ اللہ پاک ہمیشہ ہر نوں دیوے کج دار سیانیاں دھیاں، کدے کہیں تے حسرت بھار نہ ہوون اے لولھیاں کانیاں دھیاں۔ اور مجبوریاں دے بازار دے وچ نہ بنن کہانیاں دھیاں۔ او جیندے ساہورے پیکے مر ویندے، کدے ونجن نمانیاں دھیاں۔ بسم اللہ۔ میں پتہ میرے سرائیں ہور ہو۔ محبت ہو گئی جناب۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ گجر صاحب مہربانی، بھائی آصف بہت شکریہ، ساما بھائی حوصلہ افزائی دا بہت شکریہ، بڑی مہربانی۔ واہ واہ۔ دانی ہک دوہڑا ٹیسٹ کرن لگا معاشرے دا۔ میں دوہڑے سنے نا بھائی۔ دوہڑے، نظماں، غزلاں، مسدساں، قطعے، جیہڑی شے مرضی آکھسو۔ واہ واہ۔ میں پتہ نا بھائی، اتھوں تاں میں داد ملنی ہے۔ ہک میں، تساں ہک ویکھو سی خیال، پتر بھی ہے، دھی بھی ہے۔ پتریں 50 روپیہ دیونا، دھیواں 10 دیونا۔ یار میرے نال اتفاق کریندے پئے ہو تاں اک واری رلا کے تاڑی مارو، میں گل ٹھیک پیا کرے۔ حالانکہ دھی بڑی وڈی رحمت ہے۔ تھوڑی جیہا میں اس پتر تے دھی دا فرق پیا وکھینا انہاں لوکاں کان کہ ایندا فرق نہ کرائے۔ دھیو توں بغیر تاں قبر تے رونا بھی کوئی نہیں۔ او ہنجو پیو دے کول ونج سٹیندی ہے۔ یار شاعری ایہہ چلدی رہی ہے، میں میرا خیال ہے سینکڑے توں اتے چکوال دے پروگرام پڑھ چکا ہاں، لیکن کوئی کوئی موقع جے آوے نا، توجہ یار شاعر حضرات، کہ دیندے لوک اہمیت پتراں نوں، حق حسرت مار کے دھی دا۔ واہ واہ، کیا بات۔ بسم اللہ۔ یار بولسو تاں سہی۔ واہ واہ۔ تسی بولسو نا تاں میں چلدا رہساں۔ واہ واہ۔ دیندے لوک اہمیت پتراں نوں، او دانی چکوال آلیا، حق حسرت مار کے دھی دا۔ اوئے بد نسلے عزتاں ویچ چھڑیندن خود حسن سوار کے دھی دا۔ واہ واہ۔ واہ جی واہ۔ کہ دیندے لوک اہمیت پتراں نوں۔ جس لے اتانے پے کے بعد ویڈیو ویکھسو نا، واٹس ایپ تھیسے۔ بس شاعری دی کے معیار ہے کہ دیندے لوک اہمیت پتراں نوں، حق حسرت مار کے دھی دا۔ تے بد نسلے عزتاں ویچ چھڑیندن خود حسن سوار کے دھی دا۔ تے بندے نسلی شگناں نال ٹریندن۔ بسم اللہ۔ بندے نسلی شگناں نال ٹریندن۔